جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں ذری کھولیے۔ میرے پیغمبر نے کی فرمایا ہے، میرے نبی پاک نے کی فرمایا ہے۔ اللہ اکبر، اللہ۔ ذری حدیثاں دھیان نال سنیا جے، جمعے دی فضیلت دے متعلق ہے۔ مسجداں جمعے رمضان توں بعد خالی نظر آندیاں نے، جمعے دے اندر رونقاں نظر نہیں آندیاں۔ اج کی ہے؟ رمضان دا پہلا جمعہ ہے، مسجد بھری ہوئی جاندی ہے۔ اور رمضان دا دوسرا جمعہ ہے، مسجد بھری جاندی ہے۔ ایہہ رمضان دا تیسرا جمعہ ہے، مسجد بھری جاندی ہے۔ اور آخری جمعے مسجد دے اندر جگہ ہی نہیں لبھدی، مسلمان اینے آ جاندے نے۔ تے جدوں رمضان گزر جاندا، عید گزر جاندی ہے، مسجد دی پہلی صف وی خالی نظر آندی ہے۔ ذری سنیا جے، ذری دھیان دے نال۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ رمضان واسطے، رمضان توں پہلے پہلے اور رمضان توں بعد وی اوہی میرے رب دا دن جمعے دا رمضان توں پہلے ہوندا ہے، اوہی میرے مالک دا دن رمضان توں بعد جمعے دا ہوندا ہے۔ میرے پیغمبر نے کی فرمایا ہے؟ اللہ اکبر، اللہ۔ پہلی حدیث ہے۔ چھ حدیثاں میں تہاڈے سامنے بیان کرنیاں نے، ذرا دھیان نال نوٹ کریا جے۔ میرے پیغمبر نے فرمایا، الصلاۃ الخمس، الصلاۃ الخمس، پنج نمازاں ہوندیاں نے، پنج نمازاں ہوندیاں نے، پنج نمازاں۔ میرے پیغمبر نے فرمایا، الصلاۃ الخمس، فجر توں لے کے ظہر تک جیہڑا بندہ کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ کردا ہے، الصلاۃ الخمس، فجر توں لے کے ظہر دے وقت تک بندہ کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ کردا ہے، چھوٹے چھوٹے گناہ کری جاندا ہے، چھوٹے چھوٹے گناہ نہ چاہندیاں وی ہوئے جاندے نے، سانوں تو پتہ ہی نہیں نا لگدا گناہ کیہڑا ہے۔ سانوں پتہ ہی نہیں لگدا، گناہ ہو جاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہے، الصلاۃ الخمس، صبح توں لے کے عشاء دے وقت تک توں پنج نمازاں پڑھ لینا ہے، پڑھ لینا ہے، لیکن کبیرہ گناہ نہیں کردا، کبیرہ گناہ نہیں کردا۔ اللہ پنجاں نمازاں دی برکت دے نال تیرے سارے صغیرہ گناہ معاف کر دیندا ہے۔ اگر کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ چھوٹے چھوٹے نہ چاہندیاں ہوئے جاندے نے۔ میرے پیغمبر نے فرمایا ہے، اللہ اکبر، اللہ، پنج نمازاں دی برکت دے نال اللہ سارے گناہ صغیرہ معاف کر دیندے نے۔ ہن حدیث دے اگلے الفاظ سنیا جے۔ میرے پیغمبر نے فرمایا، الصلاۃ الخمس والجمعۃ الی الجمعۃ۔ اللہ اکبر، اللہ۔ اک جمعہ ادا کیتا ہے، جمعہ ادا کیتا ہے، جمعہ ادا کیتا ہے، اک جمعے توں لے کے دوسرے جمعے تک کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ ہو جاندے نے، نہ چاہندیاں ہویاں وی ہو جاندے نے۔ اللہ اکبر، اللہ۔ میرے نبی نے فرمایا ہے، جمعے دے برکت دی وجہ دے نال اللہ پورے ہفتے دے گناہ معاف کر دیندا ہے۔ آئے جمعے دی برکت، اگر پڑھنا ہی نہیں تے فیر کتھوں معاف ہونے نے؟ او پڑھنا ہی نہیں تے فیر کتھوں معاف ہونے نے؟ اللہ اکبر، اللہ۔ ذری دھیان کریا جے۔ میرے پیغمبر نے فرمایا، والجمعۃ الی الجمعۃ، اک جمعے توں لے کے 7 دن دے گناہ۔ کنا میرا رب تیرے تے غفور الرحیم ہے، کنا میرا مالک تیرے تے راضی انسان ہے۔ فرمایا، اک جمعے توں لے کے دوسرے جمعے تک صغیرہ سارے گناہ رب معاف کر دیندا ہے۔ کیوں میرا رب معاف کردا ہے؟ میرا رب کی آہندا ہے؟ اک جمعہ وی پڑھیا سو، دوسرا جمعہ وی پڑھن واسطے آ گیا ہے۔ رب اینا کو راضی ہوندا ہے، اینا کو راضی ہوندا ہے، میرا مالک 7 دن دے گناہ معاف کر دیندا ہے۔ اللہ اکبر، اللہ۔ تیسرے الفاظ میرے پیغمبر نے کی فرمایا؟ فرمایا، والرمضان الی الرمضان۔ اللہ اکبر، اللہ۔ اک رمضان توں لے کے دوسرے رمضان تک کبیرہ گناہ نہیں کردا، کبیرہ گناہ نہیں کردا، اللہ پورے سال دے گناہ معاف کر دیندے نے۔ پنجاں نمازاں دی برکت دے نال صغیرہ گناہ معاف ہو جاندے نے۔ اک جمعے توں لے کے دوسرے جمعے تک جیہڑا بندہ جمعہ پڑھدا ہے، رب اتنا راضی ہو جاندا ہے، میرا رب اتنا خوش ہوندا ہے۔ اک جمعے توں لے کے دوسرے جمعے تک کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ میرا مالک معاف کر دیندا ہے۔ تیسرے الفاظ کی آئے نے؟ میرے پیغمبر نے فرمایا، اک رمضان توں لے کے دوسرے رمضان تک کبیرہ گناہ نہیں کردا، کبیرہ گناہ نہیں کردا، صغیرہ گناہ اللہ رب العالمین پورے سال دے معاف کر دیندے نیں۔ کریے تے سہی اس طرح دے کم، جمعے واسطے آئے تے سہی اے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ اک حدیث ہو گئی، دوسری حدیث میرے پیغمبر نے کی فرمایا، سنیا جے ذری دھیان دے نال۔ اس حدیث دے اندر جمعے دے آداب نیں، سنو ذری جمعے دے آداب کی نیں۔ میرے پیغمبر نے فرمایا، اللہ اکبر اللہ، من توضأ فأحسن الوضوء ثم أتى الجمعة واستمع وأنصت غفر له ما بين۔ میرے پیغمبر نے فرمایا، من توضأ، جمعے واسطے آندا اے، سوہنے طریقے نال وضو کردا اے۔ من توضأ فأحسن الوضوء، بڑے سوہنے طریقے نال وضو کردا اے۔ جدوں وضو ہو جاندا اے، ثم أتى الجمعة، فیر جمعے واسطے مسجد دے اندر آ جاندا اے۔ اللہ اکبر اللہ، جمعہ بڑے دھیان نال سندا اے، چپ کر کے سندا اے، کسے نال گل نہیں کردا۔ میرے پیغمبر نے فرمایا اے، اللہ اکبر اللہ، اللہ رب العالمین انے راضی ہوندے نیں، 7 دناں دے وی گناہ معاف کردے نیں، 3 دن اضافی گناہ معاف کر دیندے نیں۔ یعنی کہ اللہ رب العالمین 10 دناں دے گناہ معاف کردے نیں۔ 10 دن دے گناہ میرا مالک معاف کر دیندا اے۔ اج ساڈیاں براتاں جمعے والے دن جاندیاں نیں، آہندے نیں، قاری صاحب، شادی دے اندر برکت ہی کوئی نہیں۔ آ جمعہ بازار، جمعہ بازار، جمعہ بازار۔ میں حکومت بالا سے یہ مطالبہ کرنا چاہتا ہوں، جمعے والا دن برکت والا دن ہوتا ہے۔ ساڈیاں لوکی شادیاں رکھدے ہی جمعے والے دن نیں۔ بھائی، جمعے والا دن ویہلا ہوندا اے، جمعے والے دن سانوں چھٹی ہوندی اے۔ اللہ، یہ مسلمانوں کی سوچ ہے۔ اوہ جمعے والے دن چھٹی نہیں ہوندی، جمعے والا دن مقام اور عظمت والا دن اے۔ جس دن نکاح مسجد دے اندر آ گیا، فیر ویکھ تیری بچی اور بچے دے نکاح دے اندر برکت کتنی ہوندی اے۔ جیہڑے کم مسجد دے اندر کرنے چاہیدے سن، اسی مسجداں توں باہر کڈھ دتے نیں۔ اج تہیہ کر کے جانا، جیہڑے بندے دے تن منڈے نیں، دو منڈے نیں، اک منڈا اے، پنج منڈے نیں، میں اج توں بعد اپنے بچیاں دا نکاح مسجد دے اندر کراں گا انشاءاللہ۔ آکھو انشاءاللہ۔ نکاح مسجد دے اندر نیں۔ جس دن میرے نبی پاک نے فرمایا، آ جیہڑی سنت اے نا، ایہنوں مسلمان اونج ہی بھل گئے نیں۔ ایہہ سنت توں مسلمان اونج ہی بھل گئے نیں۔ سانوں مسیت دے اندروں باہر کڈھ دتا گیا اے، میرج ہالاں دے اندر واڑ دتا اے۔ ادھر جمعے دا خطبہ ہو رہیا اے، ادھر سارا برے کم سارے ہو رہے نیں۔ براتاں جا رہیاں نیں، براتاں لٹیاں جا رہیاں نیں۔ محترم بھائیو، جمعے دا دن اے، جاؤ بازاراں دے اندر رونقاں ویکھو، مسیتاں دے اندر رونقاں ویکھو۔ فیر آکھیے اسی برکت نہیں ہوندی، برکت ہوئے کس طرح؟ اللہ اکبر اللہ، میرے پیغمبر نے فرمایا اے، 10 دن دے گناہ میرا رب معاف کردا اے، 10 دن دے گناہ۔ اللہ اکبر اللہ، چپ کر کے آ کے بہندا اے، کسے نال گل نہیں کردا، خطبے دے اندر کسے نوں اشارہ نہیں کردا، کسے نال گل نہیں کردا، چپ کر کے بہندا اے۔ ادھر جمعہ مکمل ہوندا اے، ادھر سلام پھر جاندی اے جمعے دی نماز دے اندر۔ اللہ فرماندے نیں، میرے بندے، توں میرے نبی دی حدیث تے عمل کیتا اے، جا، تیرے 10 دن گزرن توں پہلے پہلے میں تیرے 10 دناں دے گناہ معاف کر دتے نیں۔ اجے 10 دن گزارنے نیں، اللہ نے پہلے ہی 10 دناں دے گناہ معاف کر دتے نیں۔ ایہہ جمعے دے فضائل نیں۔ چپ کر کے بہنا اے جمعے دے اندر، نیند نوند آندی ہوئے نا، اٹھ کے اسے ٹائم وضو کر کے آ جائیدا ہوندا۔ ایہہ جمعے دے آداب دے اندروں اے۔ سانوں مولوی دسے نہیں جمعے دے آداب کی نیں۔ اسی کوئی لتاں کھلار کے بہہ جانے، کوئی ادھر ادھر ہو کے بہہ جانے۔ نہیں، نہیں، جمعے دے بڑے آداب نیں۔ اللہ اکبر اللہ، دو حدیثاں ہو گئیاں، تیسری حدیث سن لو، میرے پیغمبر نے کی فرمایا اے۔ اللہ اکبر، جمعے دے اندر تن طرح دے بندے ہوندے نیں، تن طرح دے بندے ہوندے نیں۔ پہلا بندہ اوہ آندا اے جیہڑا جمعے توں بالکل پہلے پہلے آ جاندا اے، آ کے اذان پڑھدا اے، اذان پڑھدا اے، اذان پڑھ کے مسجد دے اندر بہہ جاندا اے۔ لیکن جدوں جمعہ شروع ہوندا اے، لوکاں نوں اشارے کردا اے، لوکاں نال گلاں کردا اے، لوکاں نوں اشارے کردا اے۔ میرے پیغمبر نے فرمایا اے، اوہنوں جمعے دا کوئی وی اجر نہیں ملے گا۔ اگر اوہنوں اجر ملے گا، ظہر دی نماز دا اجر ملے گا۔ آ جمعے دے آداب دے اندر اے۔ اس کو بولتے ہیں جمعے کے آداب۔ کسے ول اشارہ وی نہیں کرنا، میرے نبی نے منع فرمایا ہے۔ جمعے دے اتنے آداب نیں۔ فرمایا سب توں پہلے آؤندا اے، مسجد دے دروازے کھولدا اے، سارے کم کردا اے، لیکن جمعہ شروع ہوندا اے، لوکاں نوں بلان لگ جاندا اے، لوکاں ول اشارے کردا اے، اوہنوں جمعے دا اجر نہیں ملدا، اوہنوں ظہر دی نماز دا ثواب ملے گا۔ پہلا بندہ۔ دوسرا بندہ، میرے پیغمبر نے فرمایا ہے، صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پیغمبر نے فرمایا، دوسرا بندہ جیہڑا ایہہ ذہن لے کے جمعے واسطے آؤندا ہے، جمعے واسطے ذہن لے کے آؤندا ہے، جمعے والے دن قاری صاحب نے دعا کرانی ہے، صرف ذہن ایہی ہے، دعا دے اندر شریک ہونا ہے۔ میرے پیغمبر نے فرمایا ہے، اگر اللہ چاہوے اوہنوں دعا دا اجر دے دیوے، نہ چاہوے تے اوہنوں کجھ وی نہ میرا مالک دیوے۔ تیسرا اوہ بندہ ہے جیہڑا جمعے توں پہلے آؤندا ہے یا جمعے دے درمیان دے اندر آؤندا ہے، جمعے دے درمیان دے وچ وی آؤنا ہے تے دو رکعتاں پڑھ کے بہنیاں نیں۔ ایہہ جمعے دا آداب ہے۔ اگر جمعے توں پہلے آ گئے ہو، نماز توں پہلے آ گئے ہو، خطیب توں پہلے آ گئے ہو، میرے پیغمبر نے فرمایا، ما قدر لہ، جتنی تیرے مقدراں دے اندر ہے وے نماز پڑھی جا۔ ایہہ نہیں دو پڑھنیاں نیں، چار پڑھنیاں، چھ پڑھنیاں، اٹھ پڑھنیاں نیں۔ ما قدر لہ، جو تیرے تقدیر دے اندر میرے مالک نے لکھیا، جنیاں رکعتاں لکھیاں نیں، پڑھی جاؤ۔ ایہہ نماز توں پہلے، خطیب دے آن توں پہلے پہلے۔ اگر خطیب منبر تے کھلو گیا ہے، پھر دو رکعتاں پڑھ کے بہنیاں نیں، اس توں علاوہ نہیں بہنا۔ ایہہ جمعے دے آداب۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ میرے پیغمبر نے فرمایا ہے، کسے نوں اشارہ نہیں کردا، چپ کر کے بہہ جاندا ہے، چپ کر کے بہہ جاندا ہے۔ میرے پیغمبر نے فرمایا، اس بندے دے وی 10 دناں دے گناہ رب پہلے ہی معاف کر دیندا ہے۔ جیہڑا کوئی اشارہ نہیں کردا، خاموشی نال آ کے جمعہ سندا ہے۔ تن حدیثاں ہو گئیاں۔ چوتھی حدیث سن لو۔ اللہ اکبر، اللہ۔ عن ابی ہریرۃ رضی اللہ تعالیٰ عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے فرمایا، بڑی پیاری حدیث ہے، فرمایا، نحن الآخرون السابقون، نحن الآخرون السابقون، السابقون یوم القیامۃ۔ اسی سب توں آخر تے آئے ہاں، ساڈا نبی سب توں آخر تے آیا ہے۔ اللہ اکبر، اللہ۔ سانوں کتاب سب توں آخر تے ملی ہے، ساڈے نبی سب توں آخر تے آئے نیں، لیکن اسی جنت دے اندر سب توں پہلے جاواں گے۔ اللہ اکبر، اللہ۔ اوئے جمعے دی کتنی بڑی فضیلت ہے۔ اوئے سنو خوش نصیبو، جمعے والے دن دا کتنا مقام ہے۔ میرے نبی نے فرمایا ہے، میری امت سب توں آخر تے آئی ہے، جنت دے اندر سب توں پہلے جائے گی۔ سوہنیا، کیوں پہلے جائے گی؟ ذری سنو دھیان دے نال۔ فرمایا، موسیٰ پیغمبر پہلے آئے نیں، انہاں نوں کتاب وی پہلے ملی ہے۔ عیسیٰ پیغمبر پہلے آئے نیں، انہاں نوں کتاب وی پہلے ملی ہے۔ لیکن قیامت دا دن ہوئے گا، یہودیاں دی امامت، عیسائیاں دی امامت وی محمد رسول اللہ دی امت کرائے گی۔ کیوں کرائے گی؟ تورات، زبور، انجیل والے سارے ساڈے توں پچھے ہون گے، اسی سب توں اگے ہوواں گے۔ آہ جیہڑا جمعے دا دن ہے، اللہ رب العالمین یہودیاں نوں وی دتا سی، لیکن انہاں نے نہ منیا۔ عیسائیاں نوں وی ملیا، انہاں نے نہ منیا۔ یہودیاں نے ہفتے دا دن اپنا پسند کر لیا، عیسائیاں نے اتوار دا دن پسند کر لیا ہے۔ یہودیاں نے اپنی عبادت دا دن ہفتے دا دن بنایا ہے، عیسائیاں نے اپنی عبادت دا دن اتوار والا دن بنایا ہے۔ افسوس اس بات دا ہے، یہودی اپنی عبادت دے وقت، یہودی اپنی عبادت دے دن اپنے عبادت خانے دے اندر نظر آندے نیں، عیسائی اپنی عبادت دے دن اپنی عبادت خانے دے اندر نظر آندے نیں۔ واحد انسان ہے، واحد مسلمان ہے، جیہڑا اپنے عبادت والے دن بازاراں دے اندر نظر آندا ہے۔ یہودی اپنے ہفتے والے دن اپنے عبادت خانے دے اندر، عیسائی اپنی عبادت دے دن اپنی عبادت خانے دے اندر، لیکن اک مسلمان ہے جیہڑا اپنی عبادت دے دن بازاراں دے اندر نظر آندا ہے۔ ایہہ جمعے والا بازار، جمعہ بازار لائی پھردے نیں، جمعہ بازار لگا دتا ہے۔ ایہہ جمعے والے دن دی فضیلت پتہ ہے مسلماناں نوں؟ میرے پیغمبر نے فرمایا، سب توں اگے میری امت ہوئے گی۔ کس وجہ توں؟ اللہ انہاں تے جمعے والے دن دی برکت دی وجہ توں اتنا راضی ہویا ہے، اللہ نے ساریاں امتاں دا امام بنا دتا ہے اس امت نوں۔ اسی آئے سب توں آخر ہاں، لیکن جنت دے اندر سب توں پہلے جاواں گے انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ ایہہ چار حدیثاں ہو گئیاں، پنجویں حدیث سن لو۔ میرے پیغمبر نے فرمایا ہے، جمعے والے دن اک ایسی گھڑی ہوندی ہے، اک ایسی گھڑی ہوندی ہے، اک ایسا دن ہوندا ہے، اک ایسے منٹ ہوندے نیں، سیکنڈ ہوندے نیں، جیہڑا بندہ جمعے والے دن اس گھڑی نوں لبھ لیندا ہے اور اس جمعے والے دن اس گھڑی دے دوران دعا کردا ہے، اوہ حرام نہ منگے، کسے واسطے بددعا نہ کردا ہووے، اس توں علاوہ جتنا وی اللہ کولوں منگے گا، اللہ تعالیٰ اوہنوں سب کجھ عطا کرے گا۔ میرے پیغمبر نے فرمایا ہے، اس گھڑی دے اندر حرام نہ منگے، حرام توں علاوہ جو وی منگے، جمعے والے دن اللہ رب العالمین اس بندے نوں ضرور عطا کرے گا۔ ہن اس گھڑی دا اختلاف ایہہ وے، حدیث پاک دے اندر آوندا ہے، جیہڑی سب توں، امام ابن حجر رحمہ اللہ تعالیٰ نے 40 قول بیان کیتے نیں، 40 قول، 40 قولاں دے اندروں جیہڑا سب توں بہترین قول امام ابن حجر نے بیان کیتا ہے، اوہ گھڑی ہوندی کس وقت ہے؟ جمعے والے دن اوہ گھڑی کس وقت ہوندی ہے؟ امام ابن حجر نے جیہڑا سب توں بہترین قول بیان کیتا ہے، جس وقت امام منبر تے بہندا ہے، اس وقت توں لے کے نماز دے سلام پھرن تک، یعنی جمعے دی نماز مکمل ہون تک، آہ جیہڑا درمیان دے اندر وقت ہے نا، اس وقت دے اندر اوہ گھڑی ہوندی ہے۔ دوسری حدیث دے اندر آوندا ہے، نماز عصر توں لے کے مغرب دے وقت تک، جیہڑا جمعے والے دن ایہہ وقت ہوندا ہے، ایہہ گھڑی جیہڑی ہے نا، اس وقت تے ہوندی ہے۔ لیکن جیہڑا سب توں بہترین مسئلہ ہے وے، اوہ جمعے خطیب دے منبر تے چڑھن توں شروع ہوندی ہے نماز تک۔ ایہدے دوران میرے پیغمبر نے فرمایا، انسان جو کجھ منگے، حرام توں علاوہ اللہ ضرور دے گا۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ پنج حدیثاں ہو گئیاں، چھٹی حدیث سن لو، چھٹی حدیث سن لو۔ میرے پیغمبر نے فرمایا، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پنج حدیثاں سن لیاں نیں تسی، اک قرآن پاک دی آیت سن لئی اے، چھٹی حدیث سن لو، میرے نبی نے کی فرمایا ہے؟ میرے پیغمبر نے فرمایا ہے، جیہڑا خطیب دے منبر تے چڑھن توں پہلے پہلے مسجد دے اندر آ جاندا ہے، اللہ رب العالمین اوہدے تے اتنے راضی ہوندے نیں، اللہ اوہنوں اونٹ دی قربانی دا اجر عطا کر دیندے نیں۔ اج اونٹ دی قربانی دا اجر کنے کنے لیا اے؟ کنے کنے اونٹ دی قربانی کیتی ہے؟ ماشاءاللہ، حاجی صاحب نے تے کیتی ہے نا، اس توں علاوہ ماشاءاللہ۔ اللہ رب العالمین سانوں ساریاں نوں اونٹ قربان کرن دا اجر عطا کر دیوے۔ ذوق تے رکھدے ہو نا ماشاءاللہ سارے؟ انشاءاللہ آئندہ جمعہ اسی سارے اونٹ دی قربانی دا اجر لینا، آکھو انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ، کتنا سنہری موقع میرے رب نے دے دتا ہے۔ یوفون والے پیکج دا دس نا، اوہ فلانا پیکج اتنے دا ہے۔ اسی اجے سننی آ، پچھے تسی چند دے مہینہ پہلے اوہ جیہڑا بندہ لکھاں روپیے لٹ کے لے گیا اے، اوہنے کم شروع کیتا، جیہڑا 35,000 اکاؤنٹ چ جمع کرایا، اوہدے جو اکاؤنٹ چ پتہ نہیں کنے کنے آئے۔ اوہ اجے پاکستان اندر خبر آئی ہے تے نوجواناں نے کم شروع کر دتا ہے۔ اوہ میرے کولوں 75 بندیاں نے سوال کیتا، "قاری صاحب، جائز ہے؟" اوہ میں کہیا، "بھائی نہیں جائز، نہیں جائز، ایہہ کل نوں تہانوں گھاٹا پے جانا ہے۔" اوہ 10 دناں بعد سنیا، اوہ پتہ نہیں کنے کروڑاں کھرباں دے اندر بھاج لے گیا ہے۔ ویکھو کتنا چنگا عمل ہے، نبی پاک فرما رہے نیں اونٹ دی قربانی۔ ادھر مسلمان آن واسطے تیار ہی نہیں، جدھر نہیں جانا ادھر بھجی جاندے نیں، جدھر جانا ادھر جاندا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ پہلا بندہ میرے پیغمبر نے فرمایا ہے، خطبے توں شروع توں آ گیا ہے، اونٹ دی قربانی دا اجر میرا مالک لکھ دیندا ہے۔ دوسرا بندہ، جدوں دوسرا بندہ آ جاندا ہے، اللہ رب العالمین اپنی رحمت دی بنیاد دے اُتے اوہدے نامہ اعمال دے اندر گائے دی قربانی دا اجر لکھ دیندا ہے۔ تیسرا بندہ، میرے پیغمبر نے فرمایا ہے، اک بکرے دی قربانی دا اجر لکھ دیندا ہے۔ چوتھا بندہ، اک مرغی دا اجر مل جاندا ہے۔ تے پنجواں بندہ، جدوں امام خطبہ شروع کر دیندا ہے، جدوں امام خطبہ شروع کر دیندا ہے، میرے پیغمبر نے فرمایا، اک انڈے دا اجر ملدا ہے، اک انڈے دا اجر ملدا ہے۔ انڈا کنے دا ہے؟ 20 روپیے دا، 25 روپیے دا۔ اللہ اکبر، اللہ، اک انڈے دا اجر ملدا ہے۔ او کائنات دے لوگو، میرے پیغمبر نے کتنا سنہری موقع دے دتا ہے۔ خطبے جمعے دے شروع تے آؤ، اونٹھ دی قربانی دا اجر پا لو۔ اسی سارے غریب، اللہ تعالیٰ ساریاں دے حالات نوں بہتر کر دیوے۔ الا ماشاء اللہ تہاڈے اندروں اک بندہ ہوئے گا، دو بندے ہون گے، تن بندے ہون گے، چار بندے ہون گے، سارے تے نہیں نا جیہڑے سال توں بعد اونٹھ دی قربانی کردے ہون گے۔ اک بندہ اونٹھ دی قربانی کرن والا ہوئے گا، لیکن ہر جمعے دے جمعے اونٹھ دی قربانی کریا کرو، میرے نبی دی حدیث نوں منیا کرو۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ چھ حدیثاں ہو گئیاں نیں جمعے دی فضیلت دے متعلق۔ ہن جیہڑا بندہ جمعہ نہیں پڑھدا، اوہدے واسطے میرے نبی نے کی حکم فرمائے؟ تن حدیثاں اوہ بیان کرنیاں نیں، پنج، تن، ایہہ ساریاں حدیثاں اج نوٹ کرنیاں نیں۔ ہن میرے پیغمبر نے کی فرمایا اے؟ جیہڑا جان بجھ کے جمعہ چھڈدا اے، جان بجھ کے جمعہ چھڈدا اے، ذرا سنیا جے دھیان دے نال۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر نے فرمایا، من ترک ثلاث جمعات تدعونها بأنه طبع اللہ علی قلبہ۔ جیہڑا بندہ جان بجھ کے تن جمعے چھڈ دیندا اے، جان بجھ کے تن جمعے چھڈ دیندا اے، ایہہ حدیث ہر بندے تک پہنچانی جے جا کے، اپنیاں بیٹیاں نوں وی حدیث سنانی اے، اپنیاں بیٹیاں نوں وی حدیث سنانی اے، اپنیاں یاراں نوں وی حدیث سنانی اے۔ اج قاری صاحب نے بڑی پیاری حدیث بیان کیتی اے۔ میرے پیغمبر نے فرمایا، من ترک، جس بندے نے ترک کر دتے، ثلاث جمعات، تن جمعے چھڈ دتے نیں، میرے پیغمبر نے فرمایا، اللہ رب العالمین نوں اتنا غصہ آ جاندا اے، اللہ رب العالمین نوں اتنا غصہ آ جاندا اے، اللہ رب العالمین اس بندے دے دل دے اُتے نفاق دا دھبا لا دیندے نیں۔ اوہدے دل دے اندر نفاق آ جاندا اے، جیہڑا جان بجھ کے تن جمعے چھڈ دیندا اے۔ پہلی حدیث ہو گئی، دوسری حدیث سن لو۔ میرے پیغمبر نے فرمایا اے، اسے طرح دی حدیث اے، ایہی الفاظ نیں۔ میرے پیغمبر نے فرمایا اے، من ترک جماعة من غیر عذر کتب من المنافقین۔ جیہڑا بندہ جان بجھ کے تن جمعے چھڈدا اے، اک حدیث دے اندر آیا اک جمعہ چھڈدا اے، اک حدیث دے اندر تناں دا ذکر آیا اے۔ میرے پیغمبر نے فرمایا، تن جمعے چھڈ دیندا اے جان بجھ کے، اللہ رب العالمین اوہنوں منافقاں دی صف دے اندر لکھ دیندا اے۔ منافقاں دی صف دے اندر۔ آہ بندہ منافق اے جیہڑا جان بجھ کے تن جمعے چھڈ دیندا اے۔ یار، ایہہ مسلماناں نوں علم ہی نہیں، پتہ ہی نہیں۔ مسجداں خالی پیاں نیں، جمعے دے دوران جمعہ شروع ہو گیا، دو دو تن تن بندے اگے بیٹھے نیں۔ اللہ اکبر، اللہ۔ توجہ کردے جانا، ذرا غور کردے جانا۔ آخری حدیث سن لو۔ میرے پیغمبر نے فرمایا، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے، اللہ اکبر، اللہ۔ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ نیں۔ میرے پیغمبر نے فرمایا اے، جمعے دی اذان ہو جائے، جمعے دی اذان ہو جائے، جمعے دی اذان ہو جائے، جیہڑا بندہ جمعے دی اذان سن کے مسجد دے اندر نہیں ہوندا، میرے پیغمبر نے فرمایا اے، میں محمد صلی اللہ علیہ وسلم دا دل کردا اے، ذرا دل تے ہتھ رکھ کے سنن والی حدیث اے۔ میرے پیغمبر نے فرمایا اے، میں محمد دا دل کردا اے، جیہڑا جمعے دی نماز پڑھن واسطے مسجد دے اندر نہیں آیا، جمعے دی نماز دا وقت ہو گیا اے۔ میرے پیغمبر نے فرمایا اے، میرا دل کردا اے میں اپنے مصلے تے کسے ہور بندے نوں کھڑا کر دیاں، اپنی نماز دی جگہ تے کسے ہور بندے نوں کھڑا کر دیاں، جیہڑا جمعہ پڑھن واسطے نہیں آیا۔ میں محمد دا دل کردا اے، میرا دل کردا اے میں انہاں دیاں گھراں نوں اگ لا کے جلا دیاں۔ فرمایا، جیہڑا جمعے دی اذان سن کے مسجد دے اندر نہیں آیا، حدیث دا ذمہ دار ہاں، حوالے دا ذمہ دار ہاں، انشاءاللہ العزیز حوالہ دے کے جاواں گا۔ میرے پیغمبر نے فرمایا، میں محمد دا دل کردا اے میں اپنی جگہ تے کسے ہور بندے نوں کھڑا کراں، اوہ لوگاں نوں جماعت کرائے، میں جا کے انہاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیاں، جیہڑا جمعے واسطے نہیں حاضر ہویا۔ ایہہ حدیثاں کون دسے گا سانوں؟ انہاں حدیثاں تے کون عمل کرے گا؟ میرے پیغمبر نے فرمایا، جیہڑا میری اک حدیث تے، جیہڑی حدیث تے لوک عمل نہیں پئے کردے، اک حدیث دے اُتے عمل کرنا شروع کر دیندا اے یا اک حدیث نوں اجاگر کردا اے، میرے پیغمبر نے فرمایا، اللہ اوہدے چہرے نوں روز روشن دی طرح روشن کر دیوے گا۔ اس واسطے اج توں بعد ایہہ ساریاں نے کم کرنے نیں۔ ایہہ تن حدیثاں ہو گئیاں۔ ایہہ تن کم وی کرنے نیں جمعے والے دن۔ جمعے والے دن سب توں پہلا کم ایہہ کرنا اے کہ میرے نبی تے رج کے درود پڑھنا اے۔ کی کرنا اے؟ میرے نبی تے رج کے درود پڑھنا اے جمعے والے دن۔ اونج وی لوکاں نے مشہور کیتا اے، جیہڑے اہل حدیث نیں نا، درود دے منکر نیں۔ نا، نا، نا۔ او میرے بھاؤ، اسی درود پڑھنے آں، درود او پڑھنے آں جیہڑا میرے نبی نے درود دسیا اے۔ دوسری حدیث، جمعے والے دن سورۃ کہف دی تلاوت کرنی اے۔ کیہدی تلاوت کرنی اے؟ سورۃ کہف دی تلاوت کرنی اے۔ نبی پاک نے فرمایا، نبی پاک دے صحابہ نے پچھیا، ایہدا اجر کی ہوئے گا سورۃ کہف دی تلاوت؟ میرے پیغمبر نے فرمایا، جیہڑا سورۃ کہف دیاں، دو حدیثاں آندیاں نیں، اک حدیث دے اندر سورۃ کہف مکمل تلاوت کریا کرو، دوسری حدیث دے اندر آندا اے، میرے پیغمبر نے فرمایا، جیہڑا سورۃ کہف دیاں پہلیاں 10 آیتاں دی تلاوت کردا اے، دوسرے نمبر تے آخری 10 آیتاں دی تلاوت کردا اے، قیامت آن توں پہلے پہلے دجال آئے گا۔ کی آئے گا؟ دجال آئے گا۔ میرے نبی نے فرمایا اے، جیہڑا بندہ سورۃ کہف دیاں تلاوت کردا اے، اللہ رب العالمین دجال دے فتنے توں اس بندے نوں محفوظ کر دیندے نیں۔ ایہہ نہ آکھیا جے، میں بھاویں اپنی گل کرنا، میں آکھاں مینوں علامہ صاحب آں، خطیب صاحب آں، بڑا عالم دین آں، تے مینوں اپنا جیہڑا دجال جنہے آؤنا اے، ایہنے مینوں اپنے فتنے دے اندر نہیں لے کے جا سکدا۔ نہیں، نہیں، اس طرح نہیں۔ میرے پیغمبر نے فرمایا، اللہ رب العالمین نے اوہنوں انی کو طاقت دتی اے دجال نوں، اک بندے نوں کھڑا کرے گا، اوہنوں آکھے گا، ہاں بھائی، توں دس، توں چاہندا کی ایں؟ اوہ بندے دی والدہ فوت ہوئے گی۔ اوہنوں آکھے گا، اگر میں تیرے سامنے تیری والدہ نوں زندہ کر دیاں، توں میرے تے ایمان رکھ لیں گا؟ اوہ جیہڑا دجال اے، اوہدے اکھاں دے سامنے اوہدی والدہ نوں زندہ کرے گا۔ جیہڑا بندے دے اندر ایمان دی کمی ہوئے گی، فوراً دجال نوں من لے گا۔ اللہ ساریاں نوں محفوظ فرمائے۔ اس واسطے نبی پاک نے فرمایا، اگر دجال دے فتنے توں محفوظ ہونا چاہندے ہو، سورۃ کہف دی تلاوت کثرت دے نال کریا کرو، ہر جمعے دے جمعے کریا کرو۔ تیسرا کم کی کرنا اے؟ جمعے والے دن جنا ہو سکدا اے صدقہ ضرور کریا کرو۔ اللہ رب العالمین اگے دعا ہے، اللہ تعالیٰ جو کچھ میں بیان کیتا ہے، تسی سنیا ہے، اللہ سب نوں عمل دی توفیق عطا فرمائے۔ أقول قولي هذا، أستغفر الله، آخر دعوانا أن الحمد لله رب العالمين۔